محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي
تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم عدوا لكم فاحذروهم وإن تعفوا وتصفحوا وتغفروا فإن الله غفور رحيم إنما أموالكم وأولادكم فتنة والله عنده أجر عظيم فاتقوا الله ما استطعتم واسمعوا وأطيعوا وأنفقوا خيرا لأنفسكم ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو اج دے خطبہ جمعہ دے اندر گزشتہ جو خطبہ جمعہ گزر چکے ہے اسے موضوع نو میں لے کے تھوڑا جہا اگے چلانا چاہاں گا۔ اللہ پاک لو دعائے ہے اللہ تعالیٰ سن سنا کے صحیح معنی ادنالے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات دنیا دے اندر اللہ رب العزت نے انسان نو مبعوث فرمایا پیدا فرمایا تو یہ نال بڑی محبت اور بڑے پیار دا اظہار فرمایا۔ دنیا دی ہر چیز اللہ ذوالجلال نے بنائی تو انہوں اٹھنا ہی پینا تے اللہ پاک نے کن کہہ کے ساریاں چیزاں دی تیاری فرما دی تھی، لیکن جدو اس انسان نو بنایا تو فرمایا خلقتو بیدیا، ایدی اور میری محبت اور تعلق دا انداز دے کہ میں انہوں اگر چاہندہ تے اپنی زبان دے نالی بنا دیندہ، کن کہہ دیندہ زبان نال انسان بن جاندہ، لیکن وہ قربت والا تعلق، وہ خلوص والا تعلق اور محبت والا تعلق اور دل دے جذبات والا تعلق ظاہر نہ ہوندا۔ اس واسطے خلقتو بیدیا، میں اس تکلف دا اظہار کیتا کہ میں انہوں اپنے ہاتھ دے نال بنائے، اور بنانے دا مقصد کہ دے دل دے اندر احساس پیدا ہو جائے کہ جس مالک نے منو محبت دے نال بنایا، پیار دے نال بنایا، میں او دی محبت نو سمجھ سکا، میں او دے پیار دا کچھ معیار جانا، او دی حقیقت نو سمجھا۔ تو دنیا دے اندر جس طرح دنیا دی محبت ہے اسی طرح اللہ ذوالجلال دی محبت ہے۔ میں جنہ باتاں دی طرف گزشتہ جمعے دے اندر اشارہ فرمایا کہ اللہ ذوالجلال دے کولو سب تو پہلے کوشش بھی کرنی ہے اور دعا بھی کرنی ہے کہ اللہ بہترین رشتہ عطا فرما دے، اور اس تو بعد فرمایا کہ اللہ کو دعا کرنی ہے انبیاء علیہ السلام دے طریقے دے مطابق، اے نہیں کہ اللہ نے شادی والے بندھن دے اندر بند دیتا ہے تو پھر اس تو بعد تھوڑی دیر پریشانی آگئی، معاملات ہلچل مچ گئی، حالات خراب ہو گئے، دور تک رہا، کسے مزار نہیں چھڑیا، کسے دربار نو نہیں چھڑیا، کسے جگہ نو نہیں چھوڑیا، بس سوال کردہ پیا، منگی جا رہے ہیں، جتھے کو دس دے اتھے جا رہے ہیں۔ نہیں، اللہ ذوالجلال نے اگر تینوں محبت دے نال بنایا ہے، تیر نال پیار کر کے تینوں اپنے ہاتھ دے نال تیار کیتا ہے، تے تینوں تھا تے رولن واسطے نہیں بنایا، جگہ جگہ تے تینوں ذلیل کرن واسطے نہیں بنایا، تیر نال یہ محبت دا اگر اللہ ذوالجلال نے رشتہ قائم فرمایا ہے، اللہ کدی نہیں چاہندے تو در در تے جا کے ذلیل ہوئے اور کسے دے سامنے جا کے چولی پھیلائے۔ اللہ تے اے بات چاہندے نے کہ میں عرشہ والا خدا جی میں تینوں بنا سکنا، اسی طرح تیریاں ضرورتاں بھی تیریاں پوریاں کرانگا، میں تینوں صاحب اولاد بھی بناواں گا، اگر نہ بناواں تے کائنات دی اندر کوئی نہیں بنا سکدا۔ فرمایا للہ ملک السماوات والارض یہب لمن یشاء اناسا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ يَخْلُقُ مَا يَشَاءُ يَحَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔
جنوں اللہ تعالیٰ دے نال پیار تے اللہ دے قرآن نال پیار ہے، ذرا محبت تے پیار تے جذبات دا اظہار کیجئے۔ اللہ دی عظمت دی بات ہے، اللہ دی شان دی بات ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے آ دنیا دیاں بادشاہیاں، زمین و آسمان دیاں بادشاہیاں اور طاقتاں تے ساریاں میرے کول نے، اور تو در در تے جا کے کیوں کھے کھانا پیا، اور در در تے جا کے اپنے سر نو کیوں جھکانا پیا۔ یخلق ما یشاء، جو میں چاہنا وا پیدا کرنا وا، یہاں بولے من یشاء اناسا و یہاں بولے من یشاء الذکور، اور جنوں چاہواں بیٹے عطا کر دیاں اور جنوں چاہواں بیٹیاں عطا کر دیاں اور جنوں چاہواں رلیاں بادشاہ پا دیواں اور جنوں چاہواں کچھ بھی عطا نہ کرا۔ اے میریاں بادشاہیاں تے میریاں طاقتاں نے۔ اللہ ذوالجلال نے فرمایا انبیاء علیہ السلام دے طریقے دے مطابق اللہ ذوالجلال دے کولوں سوال کریا کر، اللہ پاک دے کولوں منگیا کر، اللہ کولوں منگیا کر۔ اللہ دے نبی زکریا دی طرف نظرہ مار لے، اللہ پاک دے نبی حضرت زکریا علیہ السلام اللہ ذوالجلال دے کولوں دعا کر دے کی آمدے نے ہنالک دعا زکریا ربہ قال رب ہب لی من لدنک ذریۃ طیبہ۔ ہم حضرت جی دعا کرو اللہ پتر عطا کر دے، اللہ بیٹا عطا کر دے، اللہ پتر دے دے، نانا یہ کیا کرو ہنالک دعا زکریا۔ حضرت زکریا علیہ السلام دے الفاظ یاد کر لے۔ اللہ تعالیٰ دے کولو زکریا علیہ السلام نے دعا کیتے تے کیا کیا من لدنک ذریۃ طیبہ۔ اللہ جو عطا کرے گا پاک باد عطا کری، اللہ جو عطا کرے گا فرما بردار عطا کری، اللہ جو عطا کرنے والا میں نیک دے صالح عطا کری۔ رب ہب لی من الصالحین۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے یہ دعا کی تھی ہے اللہ نیک عطا کری، اللہ صالح عطا کری۔ اے نہ ہوئے تیریاں دعاواں تو بعد اندر تو اپنی اولاد نو آکے تو نہ جمدہ تے چنگا سے کہیں دے نا لوگ ایسے حالات بندے نے، کیوں ایسے حالات پیش آندے نے؟ او دی وجہ تے سبب وے ابتدان دی اندر ہی اے دے کولو کمی واقع ہو گئی، کوتاہی واقع ہو گئی، جگہ جگہ تے جا کے سوال کردہ ہے، عطا پھر بھی اللہ کردہ وے، لیکن پھر اللہ تعالیٰ نصیحت کر دیندہ ہے جدو میرا در چڑھ کے غیران دے در تے جائے گا پھر تینو یہ معاملات مشکل دے اندر نظر آن گے۔ اس واسطے ویرا سب تو پہلی بات یاد کر لے، اللہ تبارک و تعالیٰ کو دعائیں کرنی ہے رب ہب لی من الصالحین، اللہ کو دعائیں کرنی من لدنک ذریۃ طیبہ۔ اللہ فرما بردار، اللہ پاک با، اللہ دین والی، اللہ سونیا جڑی تینو پسند ہے او عطا کر دے لیکن ہووے نیک تے صالح۔ اللہ تبارک و تعالی فرما دینے عسا ان تکرہو شیئا وہو خیر لکم وعسا ان تحبو شیئا وہو شر لکم۔ جڑیاں چیزاں تینو پسند نے ممکن ہے او چیزاں تیرے واسطے فائدہ مند نہ ہون، یعنی تو بیٹا پسند کرنا ہے، اللہ فرما دینے ممکن تیرے واسطے باعث فائدہ نہ ہوئے، اور بیٹی نو تو پسند نہیں کردا، اللہ اے بہتر جاندا وے کہ ہو سکدا ہو تیرے واسطے بہتر ہوئے، دنیا دے اندر تیرے واسطے آسانیاں دا باعث بن جائے، اللہ دی جنت دے اندر تیرے واسطے آسانیاں دا باعث بن جائے۔ اس واسطے ویرا دعائیں کرنی ہے رب ہب لی من الصالحین، اللہ کو دعا کرنی ہے من لدنک ذریۃ طیبہ۔ اور دوسری بات یاد کر کے لے جا، اگر اللہ تعالیٰ اولاد والا تحفہ تھا کر دے پھر احتیاط کرنی اپنے کھان پین دے اندر، اپنے کر دے اندر جڑا مال لے کے آیا ہے، اپنے کر دے اندر جڑا سرمایہ لے کے آیا ہے، اپنے کر دے اندر کھان پین دا جڑا سامان لے کے آیا ہے، اے دے اندر حلال تے حرام دی تمیز کریا کر۔ اور لوگوں جدے بطن دے اندر، جدے پیٹ دے اندر اور جدے حلق دے اندر حرام گزر جاندہ ہے او کدی بھی حلال دی بولی نہیں جے بولدا، اور جدے پیٹ دے اندر حرام جاندہ ہے پھر او دی زبان بھی بد اخلاق ہوندی ہے، او دا کردار بھی بد اخلاق ہوندا وے، او دی انداز بھی بد اخلاق ہوندے نے۔ جنہاں دے حلق دے اندر حلال چیزاں گزر دیاں نے انہاں دی بولی بھی محبت والی ہوندی ہے، انہاں دا اخلاق بھی اچھا ہویا کردہ، کردار بھی اچھا ہویا کردہ ہے۔ اے باتاں یاد کر کے لے جا، اور دعا اللہ ذوالجلال دے کولوں بھی کریا کر اور احتیاط آپی بھی کریا کر۔ اور جدو تیری احتیاط ہوئے
ہوئے گی اور تیرے کھان پین دے اندر احتیاط ہوئے گی، اللہ تیریاں دعاواں نو مقبول فرمائے گا، اللہ تیریاں التجاواں نو قبول فرمائے گا۔ اگر کھان پین دے اندر حلال نہیں، کمان دے اندر حلال ہے، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اس حرام دی وجہ تو تیریاں دعاواں کس طرح قبول ہو سکدیاں نے؟ فرمایا یتیل السفر اشاس الاغبر، آمنہ دلال علیہ السلام فرما رہے نے، فرمایا ایک بندہ بڑا لمبا سفر کر کے جا رہا ہے، اللہ دے پیغمبر نے بات کیوں بیان فرمائی؟ اے حدیث سے نال حدیث میں لا دے ماں بات سمجھ آ جائے۔ آمنہ دلال علیہ السلام فرما دینے سلاسۃ، تین قسم دے لوگ نے اور جنہ دیاں دعاواں جڑیاں نے اللہ تعالیٰ کدی بھی رد نہیں جے کردہ، یستجاب لہم لا شک فی، فرمایا اونا دیاں دعاواں کدی رد نہیں کیتیاں جاندیاں اور اونا دی اندر کوئی شک شبہ نہیں، اونا دیاں دعاواں قبول نہ کیتیاں جان، او دی التجا نو قبول نہ کیتا جائے۔ پہلا بندہ فرمایا دعوت المسافر، جڑا بندہ سفر دی حالت دی اندر ہے، سفر دی اندر جا رہے آوے، اللہ ذوالجلال دے بندہ بڑا ہی قریب ہوندا ہے، اے سفر دی وجہ تو بندہ جڑا اے اللہ دے قریب ہو جاندا۔ فرمایا سفر دی حالت دے اندر اللہ کولو دعاواں تے التجاواں کریا کرو، اللہ تواڈیاں دعاواں نو قبول فرمائے گا۔ اور دوسرا فرمایا آمنہ دلال علیہ السلام نے دعوت المظلوم ہے، اور جڑا بندہ مظلوم ہے اس بندے دی بد دعا جڑی ہے بڑی جلدی آسمان تک پہنچ جاندی ہے۔ اور تیسرا فرمایا آمنہ دلال علیہ السلام نے دعوت الوالد لولدہ، فرمایا جدو ماپے اپنی اولاد دی حق دے اندر دعا کر دینی، اور ماپے اپنے ہاتھ اٹھا کے عرش والے خدا دے سامنے اولاد دی حق دے اندر جدو دعاواں کر دینے، اللہ ذوالجلال انہاں دیاں دعاواں نو رد نہیں جے کر دے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے اس حدیث نو بیان فرمایا کہ مسافر دی دعا جڑی ہے کدی رد نہیں کیتی جاندی، لیکن آقا علیہ السلام فرماندے نے ایک وجہ اے بھی ہے کہ مسافر دی دعا بھی اللہ قبول نہیں کر دے۔ فرمایا یتیل السفر اساس الاغبر، اس بندے نے بڑا ہی لمبا سفر کیتا اور سفر دی اسارے دی اتے اس طرح نمودار نے، اس قدر سفر دی شدت ہے، فرمایا دے وال پرانگ دا ہو گئے نے، اور سر دی اندر بھی کٹا پیا ہوئے ہے اور داڑھی بھی کٹے نال آلود ہوئی ہے۔ فرمایا یمدو یدیہ للسماء یا ربی یا ربی یا ربی، فرمایا سفر دی حالت اندر ہے، ہاتھ اٹھائے نے آسمان والنو، اللہ ذوالجلال نو آوازہ ماردہ پیا اے میرے مولا اے میری مالکہ تے خالقہ، فرمایا اللہ نو بلندہ پیا آوازہ ماردہ پیا، لیکن حال کی ہے مطعمہ حرام وملبسہ حرام ومشربہ حرام وغذی بالحرام، فرمایا دا کھانا بھی حرام والا، اے دا پینا بھی حرام والا، اے دا پہننا بھی حرام والا، اے دا جسم حرام دے مال دے نال پلے آوے۔ فرمایا اللہ یستجاب لذالکا، او کائنات دے لوگو آمنہ دلال علیہ السلام فرمان دینے اے ہو جے بندے دی اللہ ذوالجلال پھر کس طرح دعا قبول فرما سک دینے، ایسے بندے دیاں دعاواں قبول نہیں جی ہندیاں اور جدے رزق دی اندر احتیاط نہ ہوئے، جڑا حلال کھان والا نہ ہوئے، حلال پہننے والا نہ ہوئے، حلال کھلانے والا نہ ہوئے، حلال پہلانے والا نہ ہوئے، اگر حرک دی اندر حرام جائے گا بولی اندروں حرام والی نکلے گی، اگر حلق دی اندر حلال جائے گا تے بولی حلال والی نکلے گی۔ اس واسطے یہ دوسری بات یاد کر کے لے جاؤ، جدو اللہ ذوالجلال اولاد والا تحفہ عطا کر دے پھر اپنے کر دی اندر حرام کدی لے آئی دا بلکہ کتے بھی نہیں لئی دا۔ یہ نہ آکھے ہو کہ جمعہ چاج مسئلہ بیان ہویا کہ حلال کر لے انہیں تے حرام بار کھانا ہے، یہ کوئی دلیل نہیں، لیکن جڑے احتیاطی مسائل میں بات سمجھانا چاہنا
اولاد دی تربیت دے اندر جڑا پہلو استعمال ہوندا ہے فرمایا اولاد نیک ہوے اولاد صالح ہوے اولاد فرما بردار ہوے تابع دار ہوے او دے واسطے ضروری ہے وے کہ اپنے رزق دے اندر احتیاط کیتی جائے اپنی اولاد دی رزق دے اندر احتیاط کیتی جائے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا دعاواں قبول ہوندیاں نے والدین دی اولاد دے حق دے اندر اللہ نے اولاد عطا فرمائی دے واسطے دعا کریا کر اے تیسری بات یاد کر کے لے جا اللہ کو پہلے نیکی دی دعا کریا کر پھر رزق دے اندر احتیاط کریا کر پھر تیسری بات اے نواستے نیکی دی دعا کریا کرے نواستے اینا دے کردار دی اچھائی دی دعا کریا کر اینا دے رزق دے واسطے دعا کریا کر دنیا دے اندر آسانیاں دیاں دعاواں کریا کر دنیا دے اندر نیکی دیاں دعاواں نواستے کریا کر اللہ ذوالجلال تیریاں دعاواں جڑیاں نے اس اولاد دے حق دے اندر قبول فرماندائی آمنہ دلال علیہ السلام دیاں گارنٹیاں نے اور چوتھی بات یاد کر کے لے جا اینا دے نال محبت کریا کر اینا نال پیار کریا کر اینا دے نال شفقت کریا کر اس واسطے نہیں کہ تیری اولاد ہے اس واسطے کریا کر اگر تو اینا تے شفقت کریں گا اینا نال پیار کریں گا اینا نال محبت کریں گا اللہ ذوالجلال تیرے نال پیار کرن گے اللہ ذوالجلال تیرے تے رحم کان گے اللہ تیرے نال محبتہ فرمان گے آمنہ دلال علیہ السلام تشریف فرما اور حضرت ابو ہریرہ سب کہہ دو رضی اللہ تعالیٰ بیان فرما دینے نبی پاک علیہ السلام نے قبلہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحسن بن علی حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ دے چہرے تے بوسہ دیتا آمنہ دلال علیہ السلام نے اپنے اس دوترے نو اپنی چولی دے اندر پایا تے محبت کر دینے پیار کر دینے پہ آقا علیہ السلام لاڈ لڑان دینے پہ تے حضرت نبی کریم علیہ السلام دی داڑھی دنال کدی والا دنال حسن بے اختیار کھیڑ دا پیا کوئی ایدی اندر احتیاط نہیں حسن بڑی محبت کر دا پیا آمنہ دلال علیہ السلام بھی شفقت فرما رہے نے دے اللہ دے پیغمبر دے صحابی فرمان دے نے وَإِمْدَهُ الْأَقْرَعُ بْنُ حَابِسِ التَّمِيمِ رضی اللہ تعالیٰ عنہ جالسا حضرت اقرع بن تمیم رضی اللہ تعالیٰ اقرع بن جالس رضی اللہ تعالیٰ تشریف فرمانے اللہ دے پیغمبر علیہ السلام دے نال اے ہم کلاموں لگے فقال الاقرع حضرت نبی کریم علیہ السلام دا ایسی آپ عرض کردہ سونیا ان لی عشرۃ من الولد اے اللہ دے پیغمبر اللہ نے منو 10 بیٹے عطا کیتے نے میں 10 بیٹیاں دا باپا ما قبل تو منہم احدن سونیا جڑا انداز اج میں تواڈا اپنے نواسے دنال اپنے دوترے دنال ویکھیا اس طرح بوسو کنار اس طرح محبت پیار سونیا میں تے کدی کسے اپنے بیٹے دنال کیتا ہی نہیں اللہ دے پیغمبر میں کدی اونا دنال لاڈ نہیں لڑایا انہاں نال کدی پیار نہیں کیتا فنظر الیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آمنہ دلال علیہ السلام نے نگاہاں اٹھائیاں اپنے صحابی دے چہرے وال دیکھیا آمنہ دلال علیہ السلام ثم قال آقا علیہ السلام نے بڑے دھیمے جلاجے دے نال فرمایا من لم یرحم لا یرحم اے میرے صحابی جڑا رحم نہیں کردا او دے تے رحم نہیں کیتا جاندا اور جڑا شفقتاں نہیں کردا او شفقت نہیں کیتا جاندا اور جدا دل پتھر ہو جاندا او دے تے پھر سختیاں آیا کر دیا نے اپنے بیٹیاں دے نال محبت کرنی اے تے ماں باپ دا کم ہے لیکن ویرا اگر اللہ دی رضا واسطے کیتی جائے اللہ کو رحم دی امید کر کے کیتی جائے پھر دنیا تے آخرت دے اندر فائدہ ہو جائے گا اور ایک اور گل یاد آئی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ اس روایت دے راوی نے آمنہ دلال علیہ السلام دے ساتھی بیان کر دینے اللہ دے پیغمبر علیہ السلام دا پیارا بیٹا کان ابراہیم مستردین فی اوال المدینہ تے فرمایا حضرت ابراہیم آمنہ دلال علیہ السلام دا جیڑا چھوٹا جلکتے جگر آقا علیہ السلام دا پل آمنہ دلال علیہ
السلام دا لخت جگر تے پیارا بیٹا ابراہیم مدینے دی ایک سائڈ تے بار علاقے دے اندر ایک جگہ تے دودھ پیندا سی اپنی رضائی ماں دے کول رہندا سی وکان ینطلقو ونحن ماہو آمنہ دلال علیہ السلام اس پیسل چل کے جایا کر دے سن تے انس کہندے نے میں بھی نال نال جاندا اور انداز محبت دا کی ہے فیدخل البیت وانه لا يدخن آمنہ دلال علیہ السلام اس گھر دے اندر داخل ہو جاندے حالانکہ آمنہ دلال علیہ السلام دی طبیعت بڑی نزاکت والی آپ بڑی نرم طبیعت والے لیکن اس گھر دے اندر دھواں بھی بڑا ہوندا سی او دی وجہ اے وے وکان زیرہو کینن انہاں دا رضائی باپ جیڑا لوہاراں دا کم کردا سی اور لوہاراں دا کم کرن والا بندہ پٹھی تے کم کردا ہے انہاں دے گھر دے اندر دھوئیں دی شدت بڑی ہے لیکن آمنہ دلال علیہ السلام اپنے بیٹی دی محبت دے اندر اس دھوئیں والے گھر دے اندر بھی داخل ہوندے فیاخذہو فیقلبہو فرمایا نالے انہوں پھڑ دے اٹھان دے اپنے سینے دے نال لگان دے آمنہ دلال علیہ السلام او دے نال محبت کر دے ثم یرجو تو پھر آمنہ دلال علیہ السلام واپس آ جان دے حضرت انس فرماتے نے ایک باری یہ نہیں ہویا آمنہ دلال علیہ السلام تے بار بار ہی جایا کر دے سن اینا دے نال محبت کرنا اینا دے نال پیار کرنا اللہ دی رضا واسطے اللہ کو رحم حاصل کرنے واسطے اللہ دا پیار حاصل کرنے واسطے اللہ دی محبت حاصل کرنے واسطے انہاں دیاں ذمہ داریاں نو پوریاں کرنا اس نیت دے نال اللہ میریاں مدداں فرمائے گا میریاں ذمہ داریاں پوریاں فرمائے گا اور پنجویں بات یاد کر لے او ویرا انہاں دیاں تربیتاں کریا کر انہاں دی تربیت دے اندر اور سختیاں بھی کرنیاں پہنتے کرنیاں چاہیدیاں نے آمنہ دلال علیہ السلام نے اپنے بیٹے دے نال بھی بڑی محبت کی تھی اپنیاں بیٹیاں دے نال بھی پیار کیتا تے بیٹیاں دی اولاد دے نال بھی پیار کیتا اور گل چل پئیے تے سن لے اللہ دے پیغمبر علیہ السلام ایک دن تشریف فرمانی راوی بھی حضرت ابو ہریرہ نی اور بخاری شریف دی روایت ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے اور تربیتاں کر کے دس دیتیاں آمنہ دلال علیہ السلام اس طرح کر کے تشریف فرمانے صحابی فرماندے نے آج دو کھجوراں تیار ہو جندیاں اللہ دے پیغمبر علیہ السلام دے سامنے اور صدقہ اسر لے آندہ جا رہا ہے اپنا اپنا حصہ لوگ کھجورہ دے اندروں جمع کرم دینے پہ حتیٰ کہ آمنہ دلال علیہ السلام دے سامنے ایک کھجوراں دا ٹھیر لگ گیا وے کہ اللہ دے پیغمبر دے دوترے حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہما اے آجم دے تے آکے کھیڑ دے رہندے ایک کھجوراں دے دوالے چکر لگا دے رہندے یا لابان فیہما اینا چیدہ دے نال بھی کھیڑ دے اینا چیدہ دے نال اے دے چار چفیرے چکر لاندے فنظر رسول اللہ صلی اللہ علیہ وسلم آمنہ دلال علیہ السلام نے ویکھیا فاخذا فی تمرت واحدہ نبی پاک علیہ السلام دے ویندیا ایک کھجور دا دانا جیڑا حضرت حسن نے پکڑیا فدخل فیہ حضرت حسن نے اپنے منہ دے اندر کھجور دا دانا پا لیا ایک کھجور جڑی حضرت حسن نے اپنے منہ دے اندر پا لئی اور لوگوں اس واسطے میں دسنا ہے چاہنا اے بچہ چھوٹا ہوئے یا بڑا ہوئے حرام کو لو بچایا کر وہ سر ہو جمدہ جائے آمنہ دلال علیہ السلام نے دیکھیا ایک روایت مطابق آقا علیہ السلام نے جلدی نال فرمایا کخ اے بیٹے باہر سڑ دے اپنے منہ دے اندر انہوں چبائی نہ انہوں اپنے منہ دے اندر نہ رکھی اور دوسری روایت دے اندر آمنہ دلال علیہ السلام نے او پکڑیا اور لوگوں اے حسن جیڑا اے دے اجے گناہ نہیں لکھے چھا رہے اے حسن اجے چھوٹا جی آئے انہوں پتہ ہی نہیں ہے کھجورہ صدقے دیا نے یا نہیں اس حسن اجے پہچان ہی نہیں کہ کیڑا گناہ ہے تے کیڑی نیکی ہے آمنہ دلال علیہ السلام نے اس بات دا انتظار نہیں کیتا آپ پہ وڈا ہوئے گا تے سمجھدار ہو جائے گا اج بھی اکسیانیاں وڈا ہوئے گا آپ
आपे नूं अकल आ जाएगी, समझ आ जाएगी। अजे छोटा है गालियां कढ़ लैंदा ते कोई गल नहीं, आ मां नूं मारदा ते कोई गल नहीं, आ बाप दी अगे आकड़ जांदा ते कोई गल नहीं, आ दादी दे नाल ओहदे आखे नहीं लगदा ते कोई गल नहीं, आ वडेरियां दे नाल गलत लहजे नाल बात करदा कोई गल नहीं, आ वड्डा होएगा ते समझदार हो जाएगा। आमिना दिलाल अलैहिस्सलाम ने इस बात दा इंतजार नहीं कीता, फरमाया प्यारे बेटे हसन एक खजूर है जिहड़ी अपने मुंह दे अंदर लई आ, इनू बाहर सुट दे और याद कर ले अज तो बाद आ तेरे नाने दा आर्डर ते हुक्म है, अमा अलिमता अन्ना आले मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम ला याकुलून सदकता। ए मेरिया बेटिया याद कर ले, जान ले, अज तो बाद इस गल नूं पल्ले बन ले, आले मुहम्मद कदी भी सदका नहीं खांदी। नबी पाक अलैहिस्सलाम ने बड़ी सख्ती दे नाल, बड़ी जल्दी दे नाल हजरत हसन नूं उस खजूर खान तो मना फरमाया, उस खजूर तो रोक दिता, इस वास्ते कि आमिना दिलाल अलैहिस्सलाम नूं पता है ये सदके दी खजूर है और सदका आका अलैहिस्सलाम ने फरमाया सी सदका नहीं खांदे, ये हसन असी सदका नहीं खांदे। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने अपनी औलाद दे नाल मुहब्बत भी कीता, प्यार भी कीता, इन्हां दी तरबियत दे अंदर अगर सख्तियां करनियां पईयां ते कीतियां। और गल चल पई है ते एक और सहाबी दा वाकया सुन लै, अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दा ये सहाबी जिन्हां दा हजरत अमर बिन अबी सलमा, सब कह दो रजी अल्लाह तआला खुद ही बयान कर देने अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दी परवरिश दे अंदर आका अलैहिस्सलाम दी कफालत दे अंदर ते सोने पैगंबर अलैहिस्सलाम दे सामने बैठ के मैं खाना खा रहा और खाने दे अंदर मेरा अंदाज है कदी बर्तन दे इस पासियों चीज उठा लेना, कदी इधरों पकड़ लेना, कदी अगों जा फड़ना वा। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने देखिया वीरा बच्चे छोटे छोटे होण, जदों इन्हां दी तरबियत कीती जाए एक कागज दे मने हो जाते ने, जो इन्हां ते तहरीर कीता जाएगा वही तेरे ते मेरे सामने आ जाएगा। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने ए बेटे या गुलाम, ए बच्चे, अल्लाह दे पैगंबर ने बेटे नू मुखातब कीता। हजरत अमर बिन सलमा भी सलमा बयान करते ने, अल्लाह दे पैगंबर फरमांदे ने या गुलाम समिल्लाह व कुल भी यमीनिका व कुल मिम्मा यली। फरमाया बेटे अमर याद कर ले जदों भी खाना खाना बिस्मिल्लाह पढ़ के खाना और खाना सज्जी हथ दे नाल खाना ते खाना खान लगिया बर्तन दे सामने जेड़ा अपने सामने पिया होया उस हिस्से दे अंदरों खाना। बच्चियां दी तरबियत दा पहलू आमिना दिलाल अलैहिस्सलाम ने समझाया और समझाने दा अंदाज इतना प्यारा कि हजरत अमर फरमांदे ने जदों दा नबी पाक अलैहिस्सलाम ने मैनू ये बात समझाई है उदों तो लैके अज तक बुढ़ापे तक मैं कदी बिस्मिल्लाह तो बगैर नहीं खादा, सज्जे हाथ तो बगैर नहीं खादा ते अपने तो अलावा किसी होर दे सामने नहीं खादा। नबी पाक अलैहिस्सलाम ने बचपन के अंदर ही समझा दिता। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने बचपन के अंदर ही समझा दिता ओ लोगो अपने बच्चियां दी तरबियत जेड़ी है ये अंदर जिस तरह दुकानदारी नू बड़ी मुखलस हो के टाइम दिता जाता है, जिस तरह अपने कारोबार के बारे अंदर सोचो फिक्र की जाती है, इस तरह इस औलाद की तरबियत के बारे अंदर ऐसे ऐसे पहलू जेड़े ने इन्हां नू भी अपने दिलो दिमाग के अंदर रखना चाहिए। रात इस बात नू सोच के सो जाना है सवेरे फलां पार्टी नू पैसे देने ने, इस बात नू सोच के उठना वे अज फलां दे कोलों लैने ने। कदी ये भी सोचिया करना और मेरी औलाद ने अज केड़ा नेकी दा कम कीता, मैं अपनी औलाद दा एहतसाब करा, इन्हां ने नमाज पढ़ी है कि नहीं पढ़ी, इन्हां ने मस्जिद दा दरवाजा गुजरे ने कि नहीं गुजरे। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जदों बेटा 7 साल दा हो जाए इनू कन्नों फड़ के ले आ, इनू उंगली नाल लगा के ले आ, इनू मस्जिद दे अंदर ले आके और मस्जिद दी
صف تے بٹھا دے، اینو قرآن یاد کروا، اینو نماز یاد کروا، اینو نماز دے طریقے دس، جدو تو آپ نمازی ہوئے گا پھر اینو نال لے کے آئے گا۔ آقا علیہ السلام فرماندے نے جدو 10 سال دا ہو گیا وے اجے بھی اینو نماز پڑھن دی عادت نہیں پئی، اجے بھی اینے نماز دی روٹین نہیں بنائی۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے اے دے تے سختیاں کرنیاں پہنتے کریا کر، اینو مارنا پہ تے ماریا کر، لیکن 10 سال تو بعد نماز دی اجازت نہیں، نماز تو بغیر اے دا چھٹکارا نہیں، اے دا وقت حالات ممکن نہیں۔ آمنہ دلال علیہ السلام نے کس قدر آسن انداز نال سمجھایا کہ 3 سالہ دی اندر روٹین بن جاندی ہے، اگر اینو انگلی نہ لا کے لے آندہ جائے 3 سالہ دی اندر نماز یاد ہو جاندی ہے اگر اینو یاد کروائی جائے۔ لیکن ویرا گالے وے جی آپ نمازی ہوئیں گا تے اولاد نو آکھیں گا، اور جی آپ نماز پڑھیں گا تے اولاد نو پڑھائیں گا، جی آپ رب دے سامنے چکن والا ہوئیں گا تے فیری اللہ تعالیٰ دے سامنے اولاد نو لے کے آئیں گا۔ اور ویرا اے پیغام لے جا، اور نماز پڑھیں گا تے تیرے مسائل حل ہو جانگے، اور مسئلیاں دا حل تھا تو نہیں ملدا، اور مسئلیاں دا حل اللہ ذوالجلال آپ ہی فرمان دینی۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، اے اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ چڑیاں کبوتر نالے ککڑ بول دے، غفلت والی تیری گنڈ کھول دے، کھیس اتے لے کے تے منہ نہ لکا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ سویرے سویرے ویندے ہو نا پرندے ککڑ مرگیاں ہر چیز اللہ دی تسبیح کر دیئے کہاں چہچہارے نے اے ساریاں چیزاں پکار دیاں نے پہیاں، اللہ دی حمد کر دیاں نے پہیاں، اللہ دی تعریف کر دیاں نے پہیاں، اللہ دی تسبیح کر دیاں نے پہیاں۔ تیرے لئی رب نے جنت بنائی ہے، ہیرے لال موتیاں دی سیج سجائی ہے، اور پاک صاف ہورا تیرا تک دیاں راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اور تیرے لئی جنت وچ ریشمی لباس، دودھ دیاں ناراں نالے چاندی دے گلاس، تیرے لئی جنت ویسے ریشمی لباس۔ شکیل صاحب ہون تو آڑے کو سوڑ لین جائیے تے تسی کی کر دے ہو، کمال نہیں کر دیں دے؟ جنت دی اندر ریشمی لباس او بھی بے قیمت اور بہترین، فرمایا تیرے لئی جنت وچ ریشمی لباس، دودھ دیاں ناراں نالے چاندی دے گدال، اکیلا تے انگور ہن رج رج کھا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اور دنیا دے اندر اللہ ذوالجلال نے پیدا کیتا اپنی عبادت واسطے، ویرا آپی بھی آئیں گا تے اپنی اولاد نو بھی لے کے آئیں گا، اگر نہیں پڑھ دے دینا تے سختیاں کریا کر۔ آمنہ دلال علیہ السلام نے تربیت فرمائی ہے، تربیت دا پہلو ہے وے اینا دنہ ناراضگی ہندی تے ہو جائے، لیکن اللہ تعالیٰ دے معاملات دے اندر اور تو پیشہ نہ ٹیا کر، پوچھ دا ریا کر، سوال کر دا ریا کر، اور کر دے اندر کی چل دا پیا کی نہیں چل دا پیا، اللہ تعالیٰ دے دین دے معاملات دے بارے اندر تو احتیاط کریں گا، تیری اولاد نو پتا ہوئے گا۔ اور گالی یاد آ گئی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ، نبی دے صحابی نے اینا دا بیٹا کہن لگا حالات بڑے خراب نے، عورتاں نو مسجد جان تو منع کر دیتا جائے، عورتاں مسجد کے اندر نہ جان۔ آمنہ دلال علیہ السلام دے صحابی حضرت عبداللہ فرماندے نے اور بیٹا کیڑیاں گلنا کرنا پیا، اور جدو آمنہ دلال علیہ السلام نے عورتاں نو نہیں روکیا، اور جدو مشرکاں دا بھی دور سی، یہودیاں دا دور سی، اللہ دے پیغمبر نے عورتاں نو مسجد دے اندر آندیاں اجازت دتیاں نے، اج تو تے میں کیویں پابندی کر سکنے آ، اور کیویں انہاں نو روک سکنے آ؟ اے کہن لگا فتنے دا دور ہے، او دور ہور سی، اج حالات اس طرح نے بیبیاں ورگلا نہ کیتیا جان، کتے شیطان دے پیچھے نہ لگ جان، اسی اجازت نہیں دیاں گے۔ حضرت عبداللہ فرماندے نے اللہ دے پیغمبر دی حدیث ہے، نبی پاک علیہ السلام نے اجازت دیتیاں، او بیٹیا باز آجا باز آجا، اے زد نہ کر، میں تینو اللہ دے پیغمبر دی حدیث سنانا پیا، اپنی بات نہیں کردا نبی دی بات کرنا۔ اے کہندا نہیں نہیں فی زمانہ بات ہے، میں اس
بات نو نہیں مندا۔ حضرت عبداللہ دے بارے اندر ملدا ہے، انہوں نے آکھیا لا اکلمہ عبداللہ، حضرت عبداللہ نے فرمایا آج تو بعد میں تیرے نال کدی کلام ہی نہیں کراں گا۔ تینوں نبی دی پہچان نہیں، نبی دی حدیث دی پہچان نہیں، اور تیرے سامنے نبی دی بات دی کوئی اوقات نہیں تے میرے سامنے تیری کوئی اوقات نہیں، اور جے تیرا تعلق نبی دی حدیث نال نہیں پھر میرا تیرے نال کوئی تعلق نہیں، اور جے نبی دی حدیث سن کے تیرے سینے ٹھنڈ نہیں پیندی تے تو میرے سامنے آئے تے منوں کیویں ٹھنڈ پہ سکدی ہے، اور جا تیریاں نبی دی حدیث نال غداریاں نے تے میرے نال فرقہ دیاں وفاداریاں نے۔ عبداللہ تیرے نال کدی کلام نہیں کرے گا۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے دین دے بارے اندر چھوٹیاں چھوٹیاں باتاں جڑیاں نے انہاں نو یاد کر کے لے جا۔ آمنہ دلال علیہ السلام نے بچپن تو لے کے جوانی تک اپنے بیٹے تے اپنیاں بیٹیاں انہاں نو نصیحتاں بھی فرمائیاں تے وصیتاں بھی فرمائیاں۔ اللہ دے پیغمبر نے پیار بھی کیتا، محبت بھی کیتی تے نال نال تربیت بھی کیتی ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام ایک دن اپنی پیاری بیٹی دے کول بیٹھے ہوئے نے، فرمایا میری یہ بیٹی ہے کچھ چیزاں یاد کر لے، دنیا دے معاملات دے اندر تیرے واسطے آسانیاں ہون گیا۔ فرمایا ما یمنعوک ان تسمعی ما اوصیک بھی ان تقولی اذا اصبحتا و اذا امسیتا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اور تیری زندگی بڑی مصروف ہوئے گی، لیکن کیڑی چیز ہے جڑی تینوں اس بات تو منع کر دیے پئی میں جڑیاں باتاں تینوں سمجھانا اونا تے تو عمل نہ کریں۔ فرمایا ہے میری پیاری بیٹی ہے ہم تقولی اذا اصبحتی و اذا امسیتی، اور جدو بھی تو صبح کرے اور جدو بھی تو شام کرے، یعنی صبح تے شام دے ویلے اندر فرمایا پڑھیا کر یا حیو یا قیوم برحمتک استغیث۔ آمنہ دلال علیہ السلام اپنی بیٹی نو اے الفاظ یاد کروا رہے نے، فرمایا یا حیو یا قیوم برحمتک استغیث اصلح لی شانی کلہ ولا تکلنی الی نفسی طرفت عین۔ فرمایا بیٹی الفاظ یاد کر لے، اللہ نو صبح ویلے بھی کیا کر تے شام ویلے بھی کیا کر، ہمیشہ قائم رہن والے زندہ رہن والے میں تیرے کولو تیری مدد تیری رحمت دے نال مدد منگنی آ۔ اللہ مینوں کدے بھی میرے دل نو میرے اختیار دے اندر نہ دیویں، ایک لمحے واسطے بھی میرے نفس نو میرے اختیار دے اندر نہ دیں۔ اللہ میرے سارے معاملات دے اندر میری اصلاح فرما دئی۔ اور ایک دوسری روایت دے اندر اور نسخہ یاد کر کے لے جا، لے کے لے جا۔ آج جڑے لوگ کہندے نے دل دی گھبراہٹ نہیں جاندی، آندے نے دل دی دھڑکن تیز ہو جاندی ہے، پاسبان شربت پی رہا ہے، کوئی شربت پی رہا، کوئی کھا لیا ہے، بلڈ پریشر زیادہ ہو جاندا ہے، اے نال دل دی گھبراہٹ جاری ہو جاندی ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دی دسی ہوئی دعا یاد کر لے، اللہم رحمتک ارجو فلا تکلنی الی نفسی طرفت عین واصلح لی شانی کلہ لا الہ الا انت۔ اس دعا نو یاد کر لے، لکھ لے، اور یقین جانے دے تے ایمان لے آ، اور ایمان دے نال جدو پڑھے گا جویں جویں اس دعا تے ورد نو پڑھدا جائے گا تیرے دل دی دھڑکن صحیح ہوندی جائے گی، گھبراہٹ ختم ہو جائے گی، پریشانی ختم ہو جائے گی۔ اس کر کے نہیں کہ میں دسیا، اس کر کے کہ آمنہ دے لال نے دسیا۔ اور جدو ایمان ہوئے یقین ہوئے پھر اللہ ذوالجلال دی قسمیں چیزیں اثر کر دیا۔ تے جے یقین نہ ہوئے پھر سارا قرآن پڑھ لو، قرآن پڑھ کے دے سر دیتے پانی پا دیو، اثر کردہ اوتھے ہی اثر کردہ جتھے یقین ہوئے۔ اگر میں اس طرف جاواں بات لمبی ہو جا، اپنے مضمون اختتام دی طرف لے کے جاواں۔ آمنہ دلال علیہ السلام نے اپنی اولاد دے بارے اندر ہی نہیں، اپنے پہنا پائیاں دے بارے اندر بھی، جڑی پچھلے جمعے دے اندر آیت پڑھی، ٹائم دی قلت سی اس واسطے میں اس طرف اشارہ نہیں کر سکیا۔ قو انفسکم واہلیکم نارا، اپنے سارے دی طرف، اپنے عزیز و اقارب دی طرف اللہ ذوالجلال نے اشارہ فرمایا۔ تے آمنہ دلال علیہ السلام دیتے اللہ نے قرآن دی ایک اور آیت نازل کی تھی، وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ۔ سونیا
آپ مکے والے ڈراندے ہو، مدینے والے ڈراندے ہو، حبشے والے ڈرا رہے ہو، فارس والے تک را پیغام پہنچا رہے ہو، تے جڑے تواڈے اپنے قریبی نے انہاں نوں وی ڈراؤ۔ وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، فرمایا اپنے قریبیاں نوں وی ڈراؤ۔ تے آمنہ دے لال علیہ السلام کھڑے ہو گئے، رب دا پیغام آ گیا، اللہ ذوالجلال دا سنیا آ گیا، فرمایا یا معشر قریش اسروا انفسکم لا اغنی عنکم من اللہ شیئا۔ آوازہ مار مار کے کلیاں کلیاں نو مخاطب کر کے فرمایا اللہ دے پیغمبر نے، یا بنی عبد المطلب لا اغنی عنکم من اللہ شیئا، یا عباس بن عبد المطلب لا اغنی عنک من اللہ شیئا، یا صفیۃ امت رسول اللہ لا اغنی عنک من اللہ شیئا، یا فاطمۃ بنت رسول اللہ سلینی بما شئتی لا اغنی عنک من اللہ شیئا۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا اے گروہ قریش، یا معاشر قریش، اے قریش قبیلے دے لوگو، اسروا انفسکم، اس گلتے مان نہ کرے آجے اسی نبی دی برادریاں، اسروا انفسکم، اپنے رب دے نال تسی آپ ہی سودے کر لو، اپنے کردار دے سودے کر لو، اپنیاں جانہ دے سودے کر لو، اور اللہ ذوالجلال دی قسم ہے آمنہ دلال علیہ السلام دی زبان چو نکلے الفاظ، پھر سونے دے قبیلے دے لوگاں نے سودے بھی کیتے، اور سوال خدا نے قرآن دے اندر گواہیاں دیتیاں، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراة والانجیل والقرآن ومن اوفى بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک هو الفوز العظیم۔ اللہ نے پھر قرآن دے اندر گواہیاں دیتیاں سونیاں، تیرے آنے پھر میرے نال سودے کر لینے تے میں انہاں دے تذکرے پھر آسمان دیتے کرنا، لیکن بات مختصر، اللہ دے پیغمبر علیہ السلام نے وعدہ ماریاں، اے بنی عبد المطلب اللہ نے سودے کر لو میرے تے انحصار نہ کرے آ جائے، میں تواڈے کسے کم نہیں آ سکدا، او میرے چچا جی عباس، اور تسی بھی میرے تے گمان تے مان نہ کرے آ جائے، اور تسی بھی اپنی تیاریاں آپ کر لو، لا اغنی عنک من اللہ شیئا۔ اللہ دے سامنے اگر تواڈے عمال تے کردار کم ہویا، اللہ دے سامنے اگر پکڑ آ گئی، او دے سامنے اگر سوال و جواب ہو گیا، میں رب دا نبی بھی تانوں فائدہ نہیں دے سکاں گا۔ یا صفیۃ امت رسول اللہ، اے میری پھپھی صفیہ، اس گل دے اندر شک کوئی نہیں، تو میری پھپھی ہے، لیکن لا اغنی عنک من اللہ شیئا، اے پھپھی پتریے والا رشتہ تینوں فائدہ نہیں دے گا۔ یا فاطمہ تو بنت رسول اللہ، اے میری بیٹی فاطمہ سلینی بما شئتی، دنیا دی جڑی شے منگنی منگ لے، دنیا دی جڑی شے تیرا مطالبہ کر لے، لا اغنی عنک من اللہ شیئا۔ اللہ دے دربار دے اندر میرے کولو کوئی سوال نہ کری، اللہ دے دربار دے اندر میرے کولو کوئی تقاضا نہ کری، سلینی بما شئتی، اج دنیا دے اندر اگر تیرے حق دے اندر کوئی کمی رہ گئی اور تو میرے کو سوال کر لے لا اغنی عنک من اللہ شیئا، اور میں اللہ دے سامنے تیری کوئی مدد نہیں کر سکاں گا۔ اور آخر والا کی انداز اپنا اس عزیز دی ترجمانی دے اندر، اے قبر تو جان دینائی، اے میت کس دی آئی، اے قبر تو جان دینائی، اے میت کس دی آئی، اے
پاک رسول اللہ دی بیٹی حسن حسین دی مائی تے طرفو قبرو آیا آوازا سن تو میرے بھائی طرفو قبرو آیا آوازا سن تو میرے بھائی حسب نسب دی لوڑ نہیں مینو حسب نسب دی لوڑ نہیں مینو ایتھے عملہ نال رہائی قو انفسکم واہلیکم نارا یا ایوہ الذین آمنوا ان من ازواجکم و اولادکم عدوا لکم فاحذروہم وان تعفوا وتصفحوا وتغفروا فرمایا انہاں دے معاملے دے اندر احتیاط کرے آ جائے کدے پکڑے ہی نہ جایا جائے تہاڈا دنیا دے معاملات دے اندر الجھ جانا قیامت والے دن پریشانی دا باعث نہ بن جائے قیامت نو تانوں اللہ دے دربار دے اندر پکڑ نہ لین اللہ دے دربار دے اندر تواڈے سامنے اللہ دے سامنے مقدمہ دائر نہ کر دین فرمائے اس واسطے اگر تسی یہ نہ دے اور معاملات دے اندر صحیح طرح اور کامیاب ترین شخص نہیں بنو گے دین دے معاملے دے اندر پھر تواڈے دشمن ہون گے اور فرمایا انما اموالکم و اولادکم فتنہ دنیا دے سب تو بڑا فتنہ جیڑا ہے اے تواڈا مال تے تواڈی اولاد ہے فرمایا انہاں نو اگر تو پیچھے رکھے گا اللہ تے اللہ دے دین نو سامنے رکھیں گا اللہ فرما دینے واللہ اندہو اجر عظیم قرآن دی جڑی ہے شروع دے اندر میں پڑھیے سمجھا جاواں فرمایا واللہ اندہو اجر عظیم دنیا دا مال تینو بڑا جاذب نظر نگدا ہے اے اولاد تینو بڑی دل نو پیاری لگ دی ہے واللہ اندہو اجر عظیم لیکن یاد کر لے اللہ دے کول جڑا تیرے لئی اجر ہے اللہ دے کول جڑا تیرے لئی مقام ہے اللہ دے کول جڑی تیرے واسطے عزت ہے اللہ دے کول جڑی تیرے واسطے شان ہے اللہ دے کول جڑی تیرے واسطے کامیابی ہے اندہو اجر عظیم فرمائے نہ دوہاں چیزاں دے نالو بڑی ہے دوہاں چیزاں دے نالو اللہ وے دنیا دوہاں چیزاں دے نالو بالا وے دنیا دوہاں چیزاں دے نالو بالا تے مقام دے اندر شان والی ہے فاتقوا اللہ مستطعتم اے اللہ دے بندے اللہ کولو ڈر جا مستطعتم جنی تینو اللہ نے توفیق عطا فرمائی ہے جنی اللہ تعالیٰ نے تینو ہمت عطا فرمائی ہے اللہ اے نہیں کام دے فتنے دادا ہو رہے تے کمبل لپیٹ کے مسیطے پہ آ جا اللہ کہہ دینے فاتقوا اللہ مستطعتم واسمعوا واتیعوا وانفقوا خیرا لانفسکم فرمایا اللہ کلو ڈر جا اللہ نے جنی تینو توفیق عطا فرمائی ہے اللہ دی بات نو سنیا کر اللہ دی آواز نو سنیا کر اطاعت کریا کر فرما برداری کریا کر جدو اللہ دا پیغام تیرے کم دی اندر پہ آ جائے جدو اللہ اکبر دی صدا تیرے کم دے اندر پیندی ہے جدو گواہیاں دین والا کہندا ہے اشہد ان لا الہ الا اللہ جدو اعلان کرن والا کہندا ہے اشہد ان محمد رسول اللہ جدو سنیا دین والا آوازاں مارن والا او کہندا لوگو حی علی الصلاۃ حی علی الفلاح دنیا تے کامیابیاں لبن والے ہو آ جاؤ کامیابیاں والا دروازہ کھل گیا جائے آ جاؤ دے سامنے جھک جاؤ اللہ فرماتے نے فاتقوا اللہ مستطعتم واسمعوا واطیعوا وانفقوا خیرا لانفسکم اپنے مال دے اندر اللہ دے راہ دے اندر خرچ کر تیرے واسطے بہتر ہے ومن یوق شح نفسہ اور جڑے لوگ اپنے دل دے اندر کجی نہیں رکھ دے اپنے دل دے اندر فقرا والی سوچ نہیں رکھ دے فقیراں والی سوچ میں خرچ کروں گا تے کٹ جائے گا مک جائے گا اللہ فرماتے ہیں وہ کدی کامیاب ہو سکدے تے جڑا غنی ہے جڑا اللہ دے راہ دے اندر خرچ کر لگیا کدی گھبرایا نہیں اللہ فرما دینے دنیا تے بھی کامیاب ہے آخرت نو بھی کامیاب ہے لوگو اللہ دا قرآن سچا اللہ دے پیغمبر دا فرمان سچا اگر انہا چیزاں نو اپنے سینے نہ لگاواں گے کرا دے اندر بھی امن ہوئے گا اور بار بھی امن ہوئے گا بازار بھی امن ہوئے گا معاملات دے اندر بھی امن ہوئے گا اگر اسی انہا چیزاں نو چھوڑ دیتا پھر باپ بیٹے دیاں لڑائیاں چل دیاں رہن گیاں پائیاں دے قتل ہندے رہن گے پینا دے حق
پاک مارے جاندے رہن گے اللہ کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.